رسول پاک علیہ السلام دی ایک حدیث اندر میں پڑھے ہے، نبی علیہ السلام فرماتے ہیں جیڑا بندہ صبح دے ذکر کردا ہے، شام دے ذکر کردا ہے، اوے بالخصوص رات نو لیٹن لگے اپنے بستر تے باوضو لیٹیا کر۔ آیت الکرسی سورۃ البقرہ دی آخری دو آیتاں، قل یا ایھا الکافرون، آخری تینوں کل اللہ تبارک و تعالی نظر بد تو، جادو تو، حسد تو، روحانی جسمانی بیماریاں تو پاک زندگی عطا کردا ہے۔ جنی خرابی، جنی بے چینی ہے، اے قرآن پاک میرے ہاتھ اندر ہے، کلمہ پڑھ کے جس بندے دی زندگی اندر جنی بے چینی زیادہ ہے، وہ ذکر دی اندر اس قدر زیادہ غافل ہے۔ رسول پاک علیہ السلام فرماتے ہیں جیڑا بندہ لغویات تو بچ کے ذکر فکر دے نال وقت گزاردا ہے، او انجی سمجھو کہ ایک بندہ جا رہا ہے، او دے مگر ڈاکو لگا ہے، او دے مگر چور لگا ہے، او دے مگر او دا دشمن لگا ہے، قریب سی کہ او دشمن او دا انہوں پکڑ لوے، لیکن وہ اچانک ایک کلے دے اندر داخل ہو گیا تے انہیں دروازہ بند کر لیا، دشمن جڑا ناکام ہو کے پیچھے ٹر گیا۔ نبی علیہ السلام نے فرمایا شیطان بندے دا دشمن ہر ویلے بندے دے مگر لگا رہندا ہے، تے جدوں بندہ ذکر کسرت دے نال کردا ہے، او ذکر دے کلے اندر آ جاندا ہے، اللہ پاک شیطان نو ناکام دے برباد فرما دیندے نے۔ اور جیڑا بندہ کسرت دے نال ذکر نہیں کردا، وَمَن يُعْرِضْ عَن ذِكْرِ رَبِّهِ يَسْلُكْهُ عَذَابًا صَعَدًا۔ غالباً اللہ پاک نے سورہ جن اندر فرمایا جیڑا بندہ ذکر دا اہتمام نہیں کردا، فرمایا اسی انہوں دکھاں دی وادی اندر لے جانے ہیں، اسی انہوں تکلیفاں دی وادی اندر لے جانے ہیں، دن بدن بربادی وال ٹر جاندا ہے، دن بدن اجڑدا چلا جاندا ہے، دن بدن ویران ہوندا چلا جاندا ہے، دن بدن عذاباں وال چلا جاندا ہے۔ کہ فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَى وَقَدْ كُنْتُ بَصِيرًا قَالَ كَذَلِكَ أَتَتْكَ آيَاتُنَا فَنَسِيتَهَا وَكَذَلِكَ الْيَوْمَ تُنْسَى۔ اللہ پاک نے قرآن پاک دی واضح آیت اندر آکھیا ہے جیڑا ساڑھے ذکر تو منہ موڑے گا لغویات پہ جائے گا، بیہودہ مذاق اندر پہ جائے گا، نہ انہیں صبح دے اذکار پڑھے، نہ شام دے پڑھے، نہ رات دے پڑھے، نہ انہوں گھر داخل ہون دی دعا یاد، نہ باہر نکلن دی دعا یاد، نہ غمی خوشی دی دعا یاد، نہ کوئی تعصیت دی دعا یاد۔ فرمایا جس بندے دی زندگی ذکر تو خالی ہوئے گی، اللہ فرماندے نے اسیوں دی زندگی تنگ کر دیاں گے۔ ہن مینوں ایمانداری نال دسو ہاں ساڈی نوجوان نسل کیڑے پاسے نے؟ اسی سمجھیا کہ ساڈے دکھ ٹلن گے، میں دبئی ٹر گیا، امریکہ ٹر گیا، یوکے ٹر گیا۔ اوے کرماڑیو اپنے ماں باپ دے قدماں چ زندگی بسر کرو، اپنے اتھاریاں چ زندگی بسر کرو، اپنے بیوی بچیاں کو زندگی بسر کرو، اپنی زندگی نو ذکر والا تو بنا لے، اللہ پاک تینوں دوواں جہاناں دے خزانے عطا فرما دین گے۔ بیماریاں دا علاج اللہ پاک نے ذکر اندر رکھیا، جے مصیبتاں دا علاج ذکر اندر آئیے۔ جیڑا میں دوسرا عمل بیان کرنا چاہنا، حفاظتی پیکج میں بیان کرنا، ہر بندہ پریشان، ہر بندہ دکھی، ہر بندہ بے چین، ہر بندہ بے قرار، ہر دوسرا بندہ اپنی زندگی تو تنگ تنگ نظر آندا ہے۔ فرمایا من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاة طیبة ولنجزینهم انہم اجرہم بأحسن ما کانوا یعملون۔ لو جی میں ایک دعا کرنا، محبت نہ آمین بھی کہو تے عمل کرن دا بھی ارادہ کرو، اے غفلتاں چو باہر نکلو، اپنی اولاد نو غفلتاں دی زندگی چو باہر کڈو، اپنی بیٹی دی فکر کر۔ ویسے میں ایک چھوٹا جہا سوال کرنا، کدی اپنی بیٹی کو آیت الکرسی دا ترجمہ بھی سنے؟ تے کہنا ہے بیڑا غرق ہو گیا، اے تے کہنا ہے بے چین ہے، بے آباد، کدی نماز دا ترجمہ بھی سنے؟ او تینوں خود نماز دا ترجمہ نہ آئے، اپنی اولاد کو نماز دا ترجمہ کی سنے گا؟ سب نالو بڑا ذکر نماز دے، سب نالو بڑا ذکر قرآن پاک دی تلاوت دے،
جیڑا بندہ اللہ پاک دے ذکر دے اندر رہندا ہے اللہ پاک انہوں حفاظت والی زندگی دیندا ہے، اللہ پاک انہوں خیر و برکت والی زندگی دیندا ہے۔ آئیے حضرات ذی وقار میں دوسرا عمل بیان کراں۔ فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ جے چاندے ہو اللہ پاک توانو لڑائی جھگڑے تو بچائے، فتنیاں تو بچائے، ازمیشاں تو بچائے، اللہ پاک توانو ایمان دی مٹھاس عطا فرمائے، اللہ پاک توانو برکتاں تے بہاراں عطا فرمائے، اللہ پاک توانو دکھاں تے مصیبتاں تو بچائے، پھر ہر عمل نبی پاک دی سنت دے مطابق کریا کر۔ آج دے خطبہ جمعۃ المبارکہ اندر میں پیغام دینا چاہنا، او اللہ دے بندو سنت برکت ہے، سنت نور ہے، سنت شفا ہے۔ اصل چنا قصور ساڈا بھی ہے، میرے لئے ویکھیو ذرا قصور ساڈا بھی ہے۔ اسی نہیں نا تانوں جمعہ دے اندر تے جلسیاں دے اندر صرف اینی گل ہی دسی ہے کہ رفل دین سنت ہے، صرف اچھی آمین کہنا سنت ہے، صرف پیرا نہ پیر لگانا سنت ہے، صرف سینے تے ہاتھ بڑھنا سنت ہے۔ اور بھائی عبادات اندر سنت ہے تے صحت اندر بھی سنت دا خیال کریا کر، تجارت اندر بھی سنت دا خیال کریا کر، سیاست اندر بھی سنت دا خیال کریا کر، اخلاق اندر بھی سنت دا خیال کریا کر۔ زندگی اندر ازمیشاں، بربادی، بے چینی، بے قراری اور زندگی دی پریشانیاں دی ایک سب نالوں بڑی وجہ سیاست اندر نبی پاک دی سنت نہیں، تجارت اندر نبی پاک دی سنت نہیں، معاملات اندر نبی پاک دی سنت نہیں، اخلاق اندر نبی پاک دی سنت نہیں۔ اپنے جڑے معاملات کر دیو سنت دے مطابق کرو۔ نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ قرضے دا لین دین نہیں نہ کردا، توجہ رکھنا، جڑا بندہ قرضے دا لین دین نہیں کردا، لڑائیاں تے ہوندیاں نے، جھگڑے تے ہوندے نے، بندے تے لے دے کے مکر جاندے نے، پر قرضے دا لین دین کر لگا جڑا بندہ لکھے نا اللہ او دے تے اتنا ناراض ہو جاندا ہے، رب دی دعا ہی قبول نہیں کردا۔ جدوں بھی کسے دے نال لین دین دا معاملہ کرو، گواہ بناؤ، تحریر کرو رسول اللہ دی سنت۔ بلکہ تسی مولانا مظہر اقبال حافظہ اللہ کو پوچھ لو، اے تیسرے سپارے اندر جڑے قرآن پاک دی حروف دے لحاظ دے نال سب نالوں بڑی آیت ہے نا، او دی اندر اللہ پاک نے قرض دے معاملات لکھن دا حکم فرمایا ہے۔ معاملات اندر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنت عمل کر، اور تجارت اندر نبی پاک دی سنت عمل کر، معاملات اندر سنت نہیں۔ ویکھ لو عدالتاں آباد ہو گئیاں، جیلاں آباد ہو گئیاں، ویکھ لو ساڈے ملک دی حالت کی بن گئی۔ معاملات اندر نبی پاک دی سنت دیکھیا کر، طریقہ دیکھیا کر، تجارت اندر نبی پاک دی سنت تے طریقہ دیکھیا کر۔ ساڈے ملک دی اندر 90% تجارت نبی پاک دی سنت دی مخالفت۔ اور میرے پیارے بھائیو، میں تو انہوں فکر دینی چاہنا، صرف رفع الدین سنت نہیں، بخشش واسطے صرف رفع الدین والی سنت کافی نہیں، معاملات اندر بھی سنت ہے، تجارت اندر بھی سنت ہے۔ ہن مینوں ایمانداری دے نال دسو، ہاں آج جننے فراڈ ہو رہے ہیں، جننی جال سازی ہو رہی ہے، سارا پاکستان عاشق رسولہ نہ بھریا ہے، سارا پاکستان وہ بے اہل بیت نہ بھریا ہے، تے ماشاءاللہ باہر نکل کے مسیتوں ویکھ لو، اللہ دی قسم ایک شے بھی خالص نہیں ملدی۔ ڈب کے مرن دا مقام، غصہ نہ کرنا، جے داڑھی والا ہے تو وہ بھی فراڈ کر رہا ہے، نماز والا ہے تو وہ بھی فراڈ کر رہا ہے، کوئی بے نماز ہے تو وہ بھی فراڈ کر رہا ہے۔ انہوں کوئی حیا نہیں کہ میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھے ہے، میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے متھے دے ایک بدنما داغ بندا جا رہے ہیں، کل میں اپنے پیغمبر دا سامنا کیویں کراں گا۔ عبادت اندر بھی سنت، معاملات اندر بھی سنت، تجارت اندر بھی سنت، اور سیاست اندر بھی سنت۔ اگر اسی سیاست اندر نبی پاک دی سنت نو اختیار کیتا ہوندا، اے تواڈے ملک دی حالت نہ بندی، پاکستان لڑاکستان بن گیا، خانہ جنگی شروع۔ تانوں نہیں پتا نبی پاک نے فرمایا جڑا ووٹاں دا لالچی ہوئے انہوں ووٹ نہیں پانا۔
تانوں نہیں پتا نبی پاک نے فرمایا جڑا عہدہ منگے انہوں عہدہ نہیں دینا. عہدہ عیاشی نہیں. کونسلر، ناظم، ایم پی اے، ایم این اے، جرنل، کرنل اور وزیر بننا ایک کوئی اعزاز نہیں، بہت بڑی ذمہ داری ہے. رسول پاک علیہ السلام نے فرمایا جس بندے نو 10 بندیاں دی ذمہ داری مل گئی نا، او وزیر اعلیٰ صاحب، او وزیر اعظم صاحب، او کرنل جرنل صاحب، سنو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت کی ہے. ایک تے نبی پاک نے فرمایا جڑا عہدے دا لالچی ہوئے اس نو ووٹ نہ دیو، انہوں اپنے بڑا نہ بناؤ، انہوں اپنے تے مسلط نہ کرو. اور دوسرا نبی علیہ السلام نے فرمایا اگر کسی بندے نو 10 بندیاں دا بھی نگران بنایا گیا نا، 10 بندیاں دا، تے انہیں انہاں دے حق دا نہ کیتی، انہاں نے زیادتی کیتی ہوئی، فرمایا کل قیامت والے دن اللہ تبارک و تعالیٰ دے دوویں بازو پیچھے بن کے الٹے منہ جہنم رسید کر دے. اور بھائی چیئرمین بننا، نمبردار بننا، کونسلر بننا، ذمہ داری لینا، یہ بہت بڑی ذمہ داری. نبی پاک نے فرمایا بچ جاؤ ذمہ داری لین تو. اگر چاہتے ہو اللہ تانوں فتنیاں تو پاک زندگی عطا کرے، روحانیت طمانینت عطا کرے اور ذکر فکر والی زندگی کرو، اللہ پاک برکتاں عطا کردا جے اور داسیاں محرومیاں تو باہر کردا جے. ہر کم اندر نبی پاک دی سنت دا خیال کرو، تجارت اندر، سیاست اندر، معاملات اندر، صحت اندر. اگر تسی چاہتے ہو نا کہ اللہ بیماریاں تو بچائے، نبی علیہ السلام دی ایک سنت تے عمل کر لو، چلو 2 سنتاں تے عمل کر لو. رسول پاک علیہ السلام نے فرمایا جدوں گھر تے کھانا بناؤ نا ادوں شوربہ زیادہ بنا لیا کرو. اے میں ممبر تے کھڑا، اے قرآن میرے ہاتھ اندر ہے، اج بھی اپنے گھراں چ رسول اللہ دی شوربے والی سنت زندہ کر دیو، اللہ تبارک و تعالیٰ تانوں درجناں بیماریاں تو صرف شوربے دی برکت دے نال محفوظ فرما لیں گے. یہ امریکہ تو انہوں پہلے فاسٹ فوڈ کھواندہ ہے، پیزے کھواندہ ہے، برگر کھواندہ ہے، سینڈوچ کھواندہ ہے، پہلے تو انہوں فاسٹ فوڈ دے کے برباد کردہ ہے، بیمار کردہ ہے، پھر انگریزی میڈیسن دے کے تہاڈا علاج کردہ ہے. پہلے بیمار کرنے بھی تو انہوں لٹ دے، پھر تو انہوں دوائیاں تے بھی لٹ دے. اور تسی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سنت نو اپنے گھراں اندر زندہ نہیں کر دے. میرے پیغمبر نے فرمایا کھانا بناؤ، شوربہ زیادہ بناؤ. اور دوسرے نمبر تے نبی پاک نے فرمایا جیڑا بندہ اپنا کھانا گھٹ کر دے نا، صرف اینا کہ کھاوے کہ دی کمر سدھی رہے. ساڈے تے ایتھے تھک کے نہیں چھڑ دے، رج کے نہیں چھڑ دے، یب کے چھڑ دے. اے ہسن والی گل نہیں، اینا چیزیں ہی تانوں برباد کیتا ہے. سا اوکھا ہو گیا، اٹھیا نہیں جاندا، نہ کوئی پانی پین دی ترتیب ہے، نہ کوئی لقمہ چبان دی ترتیب ہے. اے رسول اللہ دا امتی ہے. اور میرا قصور ہے، میں ممبر تے شرمندہ کھلوتا ہاں کیونکہ میں تانوں صرف اینی گل دسی ہے، کیونکہ میں مناظر اسلام ہاں، میں اینی گل دسی ہے کہ رفع الدین سنت ہے بس. اور میرے پیارے بھائی نبی پاک نے فرمایا صرف اینا کھا کہ تیری کمر سدھی رہے. بلڈ پریشر، شوگر، کینسر، سب خرابیاں دی بنیاد جے زیادہ کھانا. میرے خطبہ جمعۃ المبارکہ نو اپنی زندگی چ لے کے روحانی طور تے ذکر فکر کریا کر، عملی زندگی اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت چلیا کر. اللہ مرن تو پہلے تینوں اس زندگی اندر جنت دی خوشبو دی پہلی قسط عطا فرما دے گے. اخلاق اندر نبی پاک دی سنت اختیار کر. ایویں گلاں گلاں کسی نو ذلیل کر دینا، مینوں دسو ہاں کس نبی دی سنت ہے؟ تانو تشریح کرنا کہڑے نبی دی سنت ہے؟ او غصہ نہ کریو یار، ساڈا تے مزاج ہی بدل گیا ہے. ہن اسی اپنے من پسند خطیب رکھے نے، اید کو اے ٹون سننی ہے، اید کو آ شعر سننے نے، اید کو آ مضمون سننا ہے. ایہو جیاں گلاں تے سانوں ہضم ہی نہیں ہوندیاں. فرمایا جو الى الذلت والصغار علی من خالف امری،
جڑا بندہ نبی پاک فرماندے نے معاملات اندر میری سنت نو چھوڑے گا، ترجمہ سننا حدیث دا مسند احمد اندر، جڑا بندہ صحت اندر میری سنت نو چھوڑے گا، معاملات اندر میری سنت نو چھوڑے گا، سیاست اندر میری سنت نو چھوڑے گا، تجارت اندر میری سنت نو چھوڑے گا، اخلاق اندر میری سنت نو چھوڑے گا، اللہ پاک انہاں بندیاں تے ذلت تے رسوائی تے مصیبتاں دے ٹھپے مار دے گا۔ لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا۔ آج دے خطبہ جمعہ المبارکہ جو میرے بیٹو اگر اینی گالی سکھ کے لے جو نا کہ صرف اچھی آمین کہنا سنت نہیں، تھوڑا کھانا بھی سنت ہے، اور معاملات اندر کھریاں ہونا بھی سنت ہے، اور جے داڑھی سنت ہے تو تجارت دے معاملات اندر ٹھگی نہ کرنا، چائنا دی چیز اوریجنل کہہ کے نہ بیچنا، یہ بھی نبی پاک دی سنت ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک دفعہ بازار چو گئے، میرے حال بیکھئے وہ ایک بندے نے نا بارش ہوئی سی تے دانا گلا سی لیکن انہوں نے نا گلے دانے ذرا چھپائے سن، تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ خلق خدا انہوں دھوکھا دیندہ ہے اللہ پاک انہوں میری امت چوئی کٹ دیندہ ہے۔ فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ۔ لو جی میں دعا کر رہا ہوں محبت نامین کا وہ سارے ساتھی ماشاءاللہ تا حد نگاہ بیٹھے ہو، اللہ ذکر فکر والی زندگی دے دے۔ سارے نہیں بولے، بچے خاموش رہو، سیانے بولو اللہ پاک سانو ذکر والی زبان دے دے۔ یار گل سنو، ساری بربادی اے ذکر چ غفلت دی وجہ تو جے، اے ساری بربادی نوست رسول اللہ دی سنت دی مخالفت دی وجہ تو جے۔ اللہ پاک سانو نبی پاک دی سنت نال پیار کرن دی توفیق عطا فرما۔ میں انشاءاللہ یہ خطبہ جمعہ المبارکہ اندر حفاظتی پیکج بیان کر رہے ہیں، اور جدنا اللہ تو انہوں دکھاں تو بچائے گا، محتاجی تو بچائے گا، معذوری تو بچائے گا، اللہ پاک پریشانیاں دا بوجھ ہلکا کرے گا۔ آئیے جڑا میں تیسرا عمل بیان کرنا چاہنا، فرمایا من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاتا طیبا ولنجزینهم اجرهم باحسن ما كانوا يعملون۔ اللہ فرماندے نے اے تو زبان ذکر آستے دیتی ہے، بڑا ذکر کریا کرو، میں حیات طیبہ عطا کر دیاں گا، تے نبی پاک دی سنت دے مطابق چلیا کرو، میں تو پاک زندگی عطا فرما دیا گا۔ ان تیسری بات تے غور فرمانا، جیڑا بندہ یہ چاہتا ہے کہ اللہ پاک میں نو ازمیشاں تو بچائے، مصیبتاں تو جو بچائے، پریشانیاں تکلیفاں دا اللہ بوجھ ہلکا کرے، اور تیسرا کام میں فرمایا وَإِذْ تَأَذَّنَ رَبُّكُمْ لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ۔ اللہ پاک فرماندے نے میں عام اعلان کر دیتا ہے، جے تسی میریاں نشکریاں کرو گے میں دکھاں تے مصیبتاں دی چکی اندر تو انہوں پی کے رکھ دیاں گا، تے جے تسی لمحہ لمحہ میرا شکر ادا کرو گے میں اپنی رحمتاں تے برکتاں تے دتیاں ہوئیاں نعمتاں دے اندر اضافے فرما دیاں گا۔ اور جوانا میرے حال ویکھ، کیمرے نوں چھڈ ادھر ویکھ، اور نشکری نے ستیا ناس کیتا ہی، اور نشکری دی لعنت چو باہر آ، شکر گزار بندہ بن۔ اب میرے تو اڈے تے اللہ دا چھوٹا فضل ہے، کتھوں میں فیصلہ بادوں چلے ہیں، جمعہ پڑھان آیا، انشاءاللہ اپنے بچیاں جی رات واپس ٹر جاں گا، تسی میں کڈی دوروں خطبہ پڑھنا آئے ہو، بچیاں چو اٹھ کے آئے ہو، بچیاں چو ٹر گئے ہو۔ اوہ بچیاں چو اٹھ کے آنا تے بچیاں چو اٹھ کے ٹر جانا، یہ اللہ دا چھوٹا احسان ہے۔ اوہ لوگ جیلاں چ تکے کھا رہے ہیں، اوہ لوگ عدالتاں چ تکے کھا رہے ہیں۔ میں صبح فیصلہ بادوں نکلیاں تقریباً 10 بجے دے قریب، عدالتاں پریاں، عدالتاں جو دنیا رول گئی۔ اللہ نے تینوں معذوری تو بچایا ہے، محتاجی تو بچایا، اللہ دا شکر ادا کر۔